خدا دی قسم ہے بلند آشیانہ بڑی شان والا نبی دا گھرانہ۔ خدا دی قسم ہے بلند آشیانہ بڑی شان والا نبی دا گھرانہ۔ رب نے ودائی اونا دی شان گواہی پیا دیندا رب دا قرآن۔ رب نے ودائی اونا دی شان گواہی پیا دیندا ہے رب دا قرآن۔ قرآن پڑھ کے تے بن جا دیوانہ، تو قرآن پڑھ کے تے بن جا دیوانہ بڑی شان والا نبی دا گھرانہ۔ بڑی شان والا نبی دا گھرانہ۔ حسنین علی تے سید زہرا حفصہ خدیجہ سید عائشہ۔ حسنین علی تے سید زہرا حفصہ خدیجہ یا امی عائشہ۔ دتا رب نے سب نوں ہے جنت ٹھکانہ بڑی شان والا نبی دا گھرانہ۔ خدا دی قسم ہے بلند آشیانہ بڑی شان والا نبی دا گھرانہ۔ پیارے نبی دا زمانہ ہے غالہ گھرانہ بھی آلہ یارانہ بھی آلہ۔ پیارے نبی دا زمانہ ہے غالہ گھرانہ بھی آلہ یارانہ بھی آلہ۔ گھرانہ بھی آلہ یارانہ بھی آلہ۔ تو دوواں دی عظمت تو کیوں ہے بیگانہ بڑی شان والا نبی دا گھرانہ۔ شہین اہل بیت دا صحابہ نال پیارے خونی ایمانی او ہن رشتہ دارے۔ شہین اہل بیت دا صحابہ نال پیارے خونی ایمانی او ہن رشتہ دارے۔ دو جگ دے وچ ہے مثالی یارانہ، دو جگ دے وچ ہے مثالی یارانہ بڑی شان والا نبی دا گھرانہ۔ خدا دی قسم ہے بلند آشیانہ بڑی شان والا نبی دا گھرانہ۔